اے اعزاز دنیا دے اندر کسے عالم دین نو میسر نہیں آیا، کسے خطیب دے حصے نہیں آیا، کسے امام دے حصے نہیں آیا، کسے بزرگ دے حصے نہیں آیا، کسے دنیا دے پیشوا تے مقتدا دے حصے نہیں آیا۔ جیڑا شرف اللہ نے مصطفیٰ علیہ السلام نو عطا فرمایا، یعنی میں اگر اس طرح کہا علماء چو کوئی عالم دین ایسا نہیں، خطباء چو کوئی خطیب ایسا نہیں، شعراء چو کوئی شاعر ایسا نہیں، محدثین چو کوئی محدث ایسا نہیں، فقہاء چو کوئی فقیہ ایسا نہیں، مجتہدین چو کوئی مجتہد ایسا نہیں کہ جنہوں اللہ ذوالجلال والاکرام نے یہ شرف عطا فرمایا ہوئے کہ او دی ہر بات بغیر سوچے، بغیر سمجھے، بغیر پرکھے، بغیر تحقیق دے آمنا صدقنا کہہ کے او دی ہر بات من دے جاؤ۔ اے اعزاز ملے آتے صرف آمینہ دے لال علیہ السلام نو میسر آیا، اور رحمان نے اعلان فرمایا میرے محبوب دے قدمہ تے قدم رکھ کے نبی پاک علیہ السلام دی غلامی اختیار کر کے پیارے پیغمبر علیہ السلام دے احکامات نو سن کے سمجھ کے اور او دے مطابق زندگی بسر کرنا تو اڈا کام میں، جنت عطا کرنا عرش والے رب دا کام میں۔